الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوى وتمتعه فيها طويلا یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم آل محمد اللہم صلی علی محمد و آل محمد مہربان اللہ میرا رحمان اللہ میرا رحیم اللہ اعلی کل شیئن قدیر اللہ اپنی عزت دا واسطے ہی قائم آل محمد دا قرب نصیب فرما میرا اللہ سارے دل وہڑے اور زندگیاں ذکر محمد و آل محمد نال آباد فرما میرا اللہ اے جگ دنیا اے فنا چھوڑن تو پہلے یوسف زہرا دی زیارت نصیب فرما میرا مولا بانیان دے عزت رزق بخت اور صحت حاضرین سمیت بے بہا اضافہ فرما مجلس پاک دا ثواب اس خاندان دے جملہ مرحومین حاضرین مجلس دے جملہ مرحومین دے نامہ اعمال وچ درج فرما کریم اللہ جو علیل آئے جو مریض آئے جو بیمار آئے اپنے محبوب دی عزت دا واسطے میرا اللہ کل مریضاں نو اسی پل اسی لمحے صحت علی زندگی عطا فرما میرا اللہ جو اسپتالاں وچ علیل مریض ہیں جنہاں دے آپریشن ہیں جنہاں دے بچے بیمار ہیں جنہاں دے والدین علیل ہیں میرا اللہ کل مریضاں نو محمد و آل محمد صدقے اس سے پل صحت علی زندگی عطا فرما میرا مولا جو بے اولاد آئے صدقہ حضرت شہزادہ علی اصغر علیہ السلام دا سکھ دے ہوئے لوگاں نو نیک نرینا سہل اولاد عطا فرما دین دے کم آن علی عزت علی اولاد عطا فرما جنہاں اولاد عطا ہوئی ہر آفت وبا بلا اور مصیبت ہوں محفوظ اور مامون فرما اس نگری میرا اللہ شیعہ اور اہل سنت سمیت آمد امام علیہ السلام تک آباد اور شاد فرما جو جو حاجات لے کے اس شیعہ سنی آئے میرا اللہ اپنی عزت واسطے کل دی حاجت روائی فرما جس رزق وچ تیری یاد میرا اللہ او رزق عطا فرما جڑا تیری بارگاہ دا قرب نصیب کرے او رزق عطا فرما جس رزق دے کھان نال زبان تے تیری حمد و ثنا جاری ہو جاوے ایسا رزق عطا فرما جڑا تیری نافرمانی تے مضبوط کرے ایسے رزق توں عالم اسلام نو پناہ عطا فرما حج دے قافلے رواں دوان پوری دنیا چ میرا اللہ اپنے مہماناں دی قدم قدم تے محافظت فرما کربلا مولا عرفہ کربلا واسطے لو کربلا دی طرف گامزن نے ہر قدم تے حسین بادشاہ دے زائرین دی حفاظت فرما میرا اللہ اپنی اطاعت گزاری دی توفیق عطا فرما اپنے نبی دی اطاعت گزاری دی توفیق عطا فرما صاحب الامر قائم آل محمد علیہ السلام دی اطاعت گزاری دی توفیق عطا فرما بالخصوص غزہ دے مظلومان میرا اللہ ظلم بربریت دے طوفان وچ اپنی پناہ عطا فرما میرا اللہ پوری دنیا اور پوری دنیا دے مسلمان خاموش تماشائیاں میرا اللہ اپنی عزت واسطے انہاں مظلوماں نوں کوئی اپنی خاص مدد نصیب فرما تے جڑے شیعہ نے حیدر قرار
میدان وچ مظلوماں نال کھلوتے لبنان دے یمن دے ایران دے میرا اللہ اپنی عزت دا واسطے انہاں اپنی طاقت نصیب فرما میرا اللہ ایک لکھ تو زیادہ زخمی ہیں میرا مہربان اللہ ان زخمیاں نو حسین بادشاہ دے زخماں دا صدقہ صحت والی زندگی عطا فرما اے حاضرین جتنا سفر کر کے جتنے قدم چل کے امام حسین علیہ السلام دے ذکر وچ پہنچے ہر قدم دے بدلے میرا اللہ کبیرہ اور صغیرہ گناہ معاف فرما ہر قدم دے بدلے اپنی ذات اعلیٰ دا قرب نصیب فرما اول آخر دعا یوسف سیدہ یعنی قائم آل محمد دا قرب نصیب فرما ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم برحمتک یا ارحم الراحمین ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد آل محمد تمام دعاؤں دی منظوری واسطے بلند آواز نال ایک صلوات بھیجو اللہم صلی علی محمد و آل محمد کبیرہ اور صغیرہ گناہ دی بخشش واسطے ایک صلوات محمد مصطفیٰ دی عزت پڑھو اللہم صلی علی محمد و آل محمد دن کچھ تھر گیا ہے گرمی دا زور کچھ ٹوٹا ہے ایک صلوات دعاواں دی منظوری واسطے بھیجو سارے سلمان چواز نال اللہم صلی علی محمد و آل محمد وَأَهْلِكَ دُوَهُمْ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ مِنَ الْأَوَّلِينَ وَالْآخِرِينَ اجازت ہے جی آغاز کوشش ہوندی ہے ہر مجلس سے کوئی نہ کوئی ایسی آیت کوئی نہ کوئی ایسی حدیث کوئی نہ کوئی سیرت معصوم دا ایسا واقعہ مجلس سے بیان کراں جس واقعہ دے اثر نال اج دے جوان تے رب رحمان دے درمیان فاصلہ کم ہوئے مجلسِ حسین ممبرِ حسین ذکر محمد وآل محمد ایک مشن دا نام اے عادت دا نام نہیں اے عبادت دا نام کھرے اور کھوٹے دی پہچان دا نام گھبرا نہ جاؤ تے مومن تے منافق دی پہچان دا نام کیا بات ہے اللہ اکبر یا رسول اللہ بسم اللہ اللہ بہت شکریہ جی جوان دے درمیان اور رب رحمان دے درمیان فاصلہ کم ہوئے موسم دا دین تے اثر نہیں ہوندا میں مائنس ٹیمپریچر وچ بھی بندیاں نوں آزاداری کردیا ویکھیا ہے برف باری وچ تے سڑک وچ اگ نکلدی پئی ہے تے ماتمیاں نوں ننگے پیر حسین ابن علی دا پرسا 48 سیلسیس پنجا درجے گرمی وچ بھی لوگاں نوں آزاداری کردیا ویکھیا ہے تو سورج اگر اگ برسا رہا ہے یاد رکھے جوانو حضرت ابراہیم علیہ السلام تو لے کس دن تک اگر غور نال ویکھو اگ دے سامنے جدوں بھی کھلوتا ہے نہ کوئی عاشق ہی کھلوتا ہے نہیں سمجھ آئی جڑنے گئی تھوڑی کچھ کو کھولو جی اس دی ہلکی جی اس تھکی ہوئی آواز ہے خدا آباد اگ دے سامنے عشق نہ بھائی ماشاءاللہ عشق ہے مٹی تے بانا آئی تے کدی بھی مجلس سے چاہنے والے بندے نہیں پوچھیا
ਬਦਰੀਆਂ ਕਿੱਥੋਂ ਮੰਗਾਈਆਂ ਨੇ? ਪ੍ਰੋਟੋਕੋਲ ਕਦੀ ਕਿਸੇ ਨੇ ਮੰਗਿਆ ਨਾ ਪੁੱਛਿਆ ਜਵਾਨ ਨੂੰ। ਇਹ ਇਸ਼ਕ ਦਾ ਬੋਲਦਾ ਸਬੂਤ ਹੈ ਤੁਹਾਡਾ ਇਸ ਜ਼ਿਕਰ ਵਾਸਤੇ ਸ਼ੀਆ ਸੁਨੀਆਂ ਦਾ ਆ ਜਾਣਾ, ਇਹ ਬੜੇ ਕਰਮ ਦੀ ਗੱਲ ਹੈ। ਬਾਕੀ ਰਹਿ ਗਈ ਗੱਲ ਮੌਸਮ ਦੀ, ਤੇ ਆਓ ਤੁਹਾਨੂੰ ਜਵਾਨ ਇਸ ਦੇ ਬਾਰੇ ਹਦੀਸ ਸੁਣਾ ਦੇਣਾ। ਇੱਕ ਬੜੀ ਪਾਕ ਕਚਹਿਰੀ ਵਿੱਚੋਂ ਅਮੀਰ ਅਲ ਮੋਮਿਨੀਨ ਦਾ ਕਲਾਮ ਸੁਣਾ ਦੇਣਾ, ਜਿਸ ਨਾਲ ਤੁਹਾਡੀਆਂ ਦੁਆਵਾਂ 'ਤੇ ਮੋਹਰ ਲੱਗ ਜਾਵੇ। ਕਲਾਮ ਕੀ ਹੈ ਜਵਾਨ ਨੂੰ? ਅਲੀ ਇਬਨ ਅਬੀ ਤਾਲਿਬ ਅਲੈਹ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਬਈ ਕਿਸੇ ਵੀ ਗੁਨਾਹ ਨੂੰ, ਗੌਰ ਹੈ ਜੀ, ਕਿਸੇ ਵੀ ਗੁਨਾਹ ਨੂੰ ਲੁਤਫ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਸਰ ਅੰਜਾਮ ਨਾ ਦਿਓ। ਮਜਲਿਸ ਪੂਰੀ ਹੋ ਜਾਣੀ, ਇਸ ਪਹਿਲੇ ਫਰਮਾਨ ਤੇ ਬਾਕੀ ਸਾਰੀ ਮਜਲਿਸ ਤੁਸੀਂ ਇਜ਼ਾਫੇ ਸੁਣਨੀ ਹੈ। ਇਹ ਜਿਹੜਾ ਫਰਮਾਨ ਮੌਲਾ ਅਲੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦਾ ਪੜ੍ਹ ਰਹੇ ਹਾਂ, ਸ਼ੀਆ ਸੁਨੀ ਜਵਾਨੋ, ਇਹ ਪੱਲੇ ਬੰਨ ਲੈਣਾ ਹੈ। ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਆਇਓ ਨਾ, ਮੈਂ ਵੀ ਤੁਹਾਡੇ ਕੰਨ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਆਇਆ ਅਤੇ ਹੱਕ ਨਹੀਂ ਰੱਖਣਾ ਤੁਹਾਡਾ, ਨਾਲ ਲੈ ਜਾਓ। ਅਲੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਫਰਮਾਇਆ ਵੀ ਕਿਸੇ ਵੀ ਗੁਨਾਹ ਨੂੰ, ਬਾਹਰ ਨਿਕਲੋ ਨਾ ਕਿਵੇਂ ਗੁਨਾਹ ਦੀ ਦਾਵਤ ਆਮ ਹੈ, ਕਿਸੇ ਵੀ ਗੁਨਾਹ ਨੂੰ ਲੁਤਫ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਾ ਕਰੋ, ਸਰੂਰ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਾ ਕਰੋ। ਅੱਛਾ ਯਾ ਅਲੀ, ਇਸ ਦੀ ਵਜ੍ਹਾ ਅਮੀਰ ਮੁਮਕਿਨਾਤ ਫਰਮਾਇਆ, ਚੁਕੇ ਲੁਤਫ ਖਤਮ ਹੋ ਜਾਏਗਾ, ਗੁਨਾਹ ਬਾਕੀ ਰਹਿ ਜਾਏਗਾ। ਬਾਹਰ ਨਿਕਲੋ ਜਵਾਨੋ, ਬਾਹਰ ਨਿਕਲੋ, ਕੀ ਹੋ ਰਿਹਾ ਇਸ ਮਾਸ਼ਰੇ ਦੇ ਅੰਦਰ? ਜਿਤਨੇ ਨਸ਼ੇ ਹੋ ਰਹੇ ਜਵਾਨੋ, ਅੱਗੇ ਜਵਾਨੋ, ਜਿਹੜੀ ਯੂਨੀਵਰਸਿਟੀਆਂ ਵਿੱਚ, ਜਿਹੜੇ ਕਾਲਜਾਂ ਵਿੱਚ ਤਾਲੀਮ ਵਿਕਦਾ ਹੀ ਤਾਲੀਮ ਵਿਕਦੀ ਆਈ, ਤਾਲੀਮ ਤਕਸੀਮ, ਉੱਥੇ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਨਸ਼ੇ ਤਕਸੀਮ ਹੁੰਦੇ ਨੇ। ਹੁਣ ਪੁੱਛਣਾ ਪਾਉਂਦਾ ਵੀ ਨਸ਼ੇ ਵਿੱਚ ਕਿਹੜੀ ਡਿਗਰੀ ਕੀਤੀ ਹੋਈ ਹੈ? ਮੈਂ ਇਕੱਲਾ ਨਾ ਰਹਿ ਜਾਵਾਂ ਤੁਹਾਡੇ ਦਰਮਿਆਨ, ਗੱਲਾਂ ਮੈਂ ਖਰੀਆਂ ਕਰਨੀਆਂ, ਸੱਚੀਆਂ ਕਰਨੀਆਂ। ਮੁਸਲਮਾਨ ਦਾ ਕੰਮ ਹੈ ਖਰੀ ਅਤੇ ਸੱਚੀ ਗੱਲ ਨਾਲ ਖਲੋਣਾ। ਭਾਈ ਇਹ ਜਵਾਨਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਤਾਕਤ ਹੈ, ਤੁਹਾਡੀ ਇਸ ਆਵਾਜ਼ ਕਹਾਣੀ ਮੈਂ ਫੁਰਦਾ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਹੱਕ ਦੀ ਆਵਾਜ਼ ਬੁਲੰਦ ਕਰਦਾ। ਜਿਹੜੇ ਦੁਨੀਆਂ ਵਿੱਚ ਨਸ਼ੇ ਹੋ ਰਹੇ ਨੇ, ਘੱਟ ਦੇ ਮੂੰਹ 'ਚ ਬੇਟਾ ਕਿਹੜੀ ਸ਼ਾਹੀ ਬੱਬਲ, ਥੱਲੇ ਸੜ, ਤੇਰੇ ਨਾਲ ਤੇਰੇ ਨਾਲ, ਹੁਣ ਨਿਗਲ ਨਾ ਜਾਵੀਂ, ਨਿਗਲ ਹੀ ਗਿਆ ਮੇਰੇ ਖਿਆਲ। ਗੌਰ ਕਰੋ ਮੇਰੇ ਭਾਈ, ਮੇਰੇ ਜਵਾਨੋ, ਗੌਰ ਕਰੋ, ਇਹ ਦਰਸਗਾਹ ਹੈ, ਇੱਥੋਂ ਕੁਝ ਲੈ ਕੇ ਜਾਣਾ। ਜਿਤਨਾ ਇੱਕ ਜ਼ਿਕਰ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਅੱਜ ਦੇ ਮੁਸਲਮਾਨ ਨੂੰ ਲੱਭ ਗਿਆ ਹੈ, ਤੂੰ ਤਾਂ ਟੁਰਨਾ ਨਹੀਂ, ਤੂੰ ਤਾਂ ਉੱਡਣਾ ਆਈ। ਕੰਮ ਕਾ ਜਾਣਾ, ਕੰਮ ਪਿੱਛਾ ਟੁਰੇ ਹੋਇਆ ਹੈ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਢੇਰ ਦੁਨੀਆ ਵਿੱਚ। ਜ਼ਿਕਰ ਇਸ ਮੁਲਕ ਵਿੱਚ ਹੁੰਦਾ ਹੈ, ਪਾਕਿਸਤਾਨ ਵਿੱਚ ਆਜ਼ਾਦਾਰੀ ਦਾ ਹੋ ਜਾਵੇ, ਮਿਲਾਦ ਦਾ ਹੋ ਜਾਵੇ, ਸ਼ਬੀਨੇ ਹੋ ਜਾਣ, ਮਹਿਫਲਾਂ ਹੋ ਜਾਣ, ਖਤਮ ਹੋ ਜਾਣ, ਸਾਥੇ ਹੋਣ, ਇਕੀਏ ਹੋਣ, ਚਲੀਏ ਹੋਣ, ਸਭ ਤੋਂ ਢੇਰ ਇੱਥੇ। ਮੁੜ ਉਰਸ, ਮੁੜ ਉਰਸ ਆ ਜਾਣ, ਮੁੜ ਮੇਲੇ ਆ ਜਾਣ, ਮੁੜ ਉਸਦੇ ਬਾਅਦ ਜਵਾਨੋ ਫਿਰ ਅਗਲੀ ਮੰਜ਼ਿਲ ਆ ਗਈ, ਫਿਰ ਉਸਦੇ ਬਾਅਦ ਜਵਾਨੋ ਤਬਲੀਗਾਂ, ਤਬਲੀਗ ਵਾਲੇ ਟੋਲੇ ਜਵਾਨੋ, ਉਹ ਇਸ ਮੁਲਕ ਸਭ ਤੋਂ ਢੇਰ ਹਨ, ਜਿੱਥੇ ਵੀ ਦੁਨੀਆਂ ਜਾਂਦੇ ਨੇ ਇੱਥੋਂ ਜਾਂਦੇ ਨੇ। ਅਤੇ ਯਾਦ ਰੱਖਿਆ, ਇਤਨੀ ਅੱਛਾਈ ਆਮ ਕਰਨ ਦੇ ਬਾਅਦ ਵੀ ਕਿਦਾਈ ਦੋ ਨੰਬਰੀ ਵਿੱਚ 150 ਤੋਂ ਵੀ ਉਤਾਂਹ ਨੰਬਰ ਹੈ ਸਾਡਾ। ਅਗਾਂਹ ਅਗਾਂਹ ਅਗਲੇ ਦਿਨ ਮੈਂ ਇੱਕ ਆਰਟੀਕਲ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ ਮੇਰੇ ਜਵਾਨੋ, ਉਹਦੇ ਅੰਦਰ ਲਿਖਿਆ ਵੀ ਜਿਹੜਾ ਮੁਸਲਮਾਨ ਦਾ ਅਕੀਦਾ ਨਾ, ਜਿਹੜੇ ਨਾਂਦੇ ਕਾਨੂੰਨ ਹਨ ਇਸਲਾਮ ਦੇ, ਅਗਰ ਉਹ ਅਸੀਂ ਦੁਨੀਆਂ ਵਿੱਚ ਕਿਸੇ ਜਾ ਮੁਲਕ 'ਤੇ ਨਾਫਿਜ਼ ਕਰਕੇ ਵੇਖੀਏ
بھئی مسلمان کیڑا ملک ہے جڑے قانون اسلام دین جڑے قواعد و ضوابط اسلام دین اگر وہ کسی ملک تے لا کے ویکھیے تے مسلمان کیڑا ملک بندا ہے نہ لکھان نال کچھ نہیں ہو جاتا مملکت اسلام جدو منے ہی نہیں جدو حیا ہی نہیں کیتا کلمے دا او کلمے تو 900,000 بھی پڑھدا ہی نہ جنہ ماریا پتر رسول دا کی خیال ہے جوان جنہ درباراں بازاراں وچ آلے رسول میں پھرا سارے کلمہ پڑھ دے ہاں فرزندے رسول نو مارن والے نیزیاں تے چان والے گھر لٹن والے خیمے شاڑن والے سید سجاد اے سارے کلمہ گوئی ہاں غیر مذہب نہیں مارے یاد رکھے جوانو اے حق دا راہ ہے میں آدھا اس راہ اتے دیگا نہیں گنی دیا سر گنی دے کتنے لگے اے جتنے اسلام دے ہیرو ہیں نا جوانو جنہ دے نام لکھے ہوں گے تواڈے دل تے تواڈی زندگی اے نا سر دیتے نے اسلام تے بہت تھوڑے ہو سن کسے کو مسجد بنوائی ہوئے کسے کو سبیل لائی ہوئے کسے کو کھو کھٹوایا ہوئے کسے کو یتیم خانہ بنایا ہوئے بہت تھوڑے پر آج جو نام دے نوجوانوں عرش تے لکھے ہوئے ہیں انہوں نے اپنے وجود اتے اسلام نافذ ہے اسلام تاری آئی انہوں نے جو نہ لکھیا آرٹیکل جو نہ لکھیا کہ پہلا مسلمان ملک اگر اسلام دے قانون نال ویکھیا جاوے تے نیوزی لینڈ بندا ہے اتے انہوں نے ایمانداری انہوں نے معاشرے وچ اچھا کردار انہوں کا خلق انہوں کا اخلاق انہوں کی رواداری انہوں کی یتیم پروری انہوں کی صلہ رحمی یہ ساری چیزیں اسلام دیاں پھر جاپان دا آیا جرمنی آیا آئرلینڈ آیا فن لینڈ آیا اس تو مڑا اپنا کوئی لبنا بھی کوئی ساڈا بھی ہے تو 131 نمبر تے سعودی عرب لکھے ہویا ان جی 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 میں مڑا بھو میں کہ کیوں لبنا ہے پاکستان یاد رکھا جوانو اے حق در آئے اے دنیا دے اندر جوانو اکھڑ نو مسلمان پڑھن نو ساڈے کلمے دھوکا ویکھ لو تے جوانو او مارکیٹ کیڑی ہے جتھے سچ وکدا ہے او کیڑا مسلمان ہے دے دور جوانو جڑا ملاوٹ نہیں پہ کردا جڑے کردے نو انہاں نو اس دی عزت دا وی پتہ کس چیز عزت کتنی ہے اکثریت بہت خوب دنیا دے اندر جا کے ویکھو جوانو جا کے ویکھو مولا علی فرمائے کسے گناہ نو سرور دی وجہ تو نہ کرو سرور مک جائے گا اے جڑے لوگ نشیاں تے لگے ہوئے ہیں اے مک جاندے نشہ آخر لاندا ہے جڑے اللہ دی حد نو توڑ دین مسلمان ہو کے جڑے بندے شراب پیندے ہیں اے اللہ دی حد نو توڑن والے لوگ انہاں تے قرآن دی روح نال لعنت ہے جوانو اے ایمان لیا کے پھرے ہوئے لوگ ہیں جوان جیڑا بندہ شراب پیندا ہے اور مسلسل پیندا ہے مسلسل زندگی شراب ہے کتنا نشہ شراب دا ایک رات دن اور پھر جدو گھٹن لگتا ہے پچھو مر ہور لکنی پوندی ہے انہاں کوئی اللہ نہ کرے کسی وڈے گھر دا بندہ ہے تو وہ کسی نشے کی لاتے چ لگے ہوئے ہے تو مڑ پوچھنے والا ہی کوئی نہیں وہ پھر اتنے دورانیاں نشے دا ڈھیر ہو جاندا ہے اتنے دو دیں ترے دیں شراب چل رہی ہے شراب پیتی جا رہی ہے یاد رکھا ہے جوانو یہ دنیا دے جتنے بھی نشے بندے کر لیں نا یا آج لے جانا ہے یا کل لے جانا ہے لا الہ الا اللہ پڑھی رہی محمد رسول اللہ پڑھی رہی جے نشہ کرنا ہی تو حق دا کر تھوڑے رہ گئے گھبرا گئے ہو جوان میرے نال نشہ کرنا ہی جے سرور لینا ہی تو حق دا لے جے نہ حق دا کلمہ پڑھیا ہے نا انہاں نے ایڈا سرور آیا ہے انہاں سولی تے بھی سی نہیں کیتی آئے جہد علی امام میں بولے حیدری کیا بات ہے خان صاحب کیا بات ہے اے حق دے
مل کے نعرہ حیدری آج انہاں دے گھر وچ بیٹھے ہاں تے آج انہاں دے نام لکھے ہوئے نے سارے اے پہلا نام پاک حضور دا لکھے ہوئے دیوار نو مولا علی دا پاک سیدہ دا حسنین کریمین دا اگے ائمہ تحریم دا جوار نو تے اے جنہاں دے روزے بنے ہوئے نے بے شک اے اج تائی سرور اے چن سرور لینا ہے تے سرور او لینا جڑا لوے ہی نہیں یاد رکھے جوانو سرور خبر نہیں راندی جوانو خبر نہیں راندی جان دے حق دا سرور کیڈا ہے پانچ نمازی ماتمی شیعہ سنی بولو میں دعا کر کے جا رہا ایڈا وڈا سرور حق دا سر کٹی بھی جاوے نا تو قرآن بند نہیں ہوندا ہر کر بلا ہوئے مل کے نعرہ حیدری ہر کر بلا ہے امیر ممکنات فرما کوئی بھی گناہ ہے جوان اس دت دورانی ہے تھوڑا کدی گناہ کرن تو پہلے مسلمان اتنا سوچ لوے کہ آخر ختم ہو جائے گا اس میاد ختم ہو جائے گی اس دک ایک دورانی ختم ہو جائے گا رات گزر جائے گی جوان گناہ باقی رہ جائے گا سرور بھی ختم کدی ایک, ایک ایک دن اگر خدا نہ کرے کوئی گناہ دی دعوت دے وے تو اس نو ذرا ازما کے ویکھنا جوان اور پھر دوسری گناہ تو بچائی ہوئی رات دا دوسرے دن وچ لطف محسوس کرنا قرب نہیں نصیب ہویا پنج بارہ چودہ دا کلمے پڑھ لے پیراں دے نام رٹ لے طریقہ یاد کر لیا جوانو انہاں دے تو لیا کچھ نہ انہاں دی زندگی نے اپنی زندگی تے تاری نہیں کیتا بندے سال اڈیق کر دیں سال اڈیق کر دیں تے سال بعد جا کے عید منائیں دیں آج انہاں دے نام پیچھے لکھو نا جوانو یہ فرمائیں دیں جس دن گناہ نہ کر او دیں ہی تیرا عید ہے آئے مل کے نعرہ حیدری جے سیدھا لے دیں گناہ کر لینا ہے جے سیدھا لے دیں گناہ کیتا ہے بدفعلی کیتی ہے بے حیائی کیتی ہے شراب نوشی کیتی ہے اس نو کی پتا کہ عید کا کی درجہ ہے کہ عید نو پہنچ کے نہیں پا سکے عید نو پہنچ کے کہنا نہیں منا سکے تو کہ یہ روز عید منائیے کہ یہ روز عید منا لیے امیر ممکنات فرمائے کسی بھی گناہ نو سرور دی وجہ تو لطف سمجھ کے سنو نہ اپناؤ فرمایا لطف ختم ہو جائے گا گناہ باقی رہ جائے گا اے تو ماشاء اللہ تے بڑا سونا ماحول ہے مٹ چوک دے اندر ہوا بھی لگدی پئی ہے تے کوئی نہیں گرمی اندر کوئی محسوس نہیں ہو رہی میں جتے پیچھے دو مقام تے پڑھ کے آئے پسینے شربوران موالی حلالی شیعہ سنی پورے وجود گاندے پسینے شربوران تے ایو حدیث سنا کے انہوں بھی ہمت دیتی ہے تو جوانوں پھر انہوں نے چہرے گلاب اور کھڑے ویکھے تو ہم تسی اپنے بھی ویکھ لی وے آئے علی ابن ابی طالب فرمایا تے کسے بھی نیکی نو اکھیائی سمجھ کے نہ چھڑے آئے اکھیائی ختم ہو جائے گی اجر باقی رہ جائے آئے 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 نہ لے جاؤ ہوگی مجلس پوری یہ صحیح کو حدیث تے فرمان تے پوری ہوگی نہ لے جاؤ اسم جوانوں اس نو کسوٹی بنا لو میزان بنا لو اس نو فبئی آلاء ربکما تکذبان بھجنا نہیں پیا محمد الرسول اللہ پیچھے ماں دی جھولی چوتا مل گیا یوٹیوب تے پوری دنیا ویکھ دیو جوانو ذرا کڈو نہ بندین سرچ کرو نن ویکھو جوانو جے نہ رول کے پایا ہے محمد الرسول اللہ لاتا داد جوانو تن ہور باقی دیان دے بندے نظر آن پتہ نہیں کون کتنا کتنا رولیا کوئی 40 سال کوئی 50 سال روز بجے 400-400 سال رولین سلیمان محمدی جائے پانچ سو سال رولے جوانو پھر جا کے اور شکر ادا کرو جوانو ورنہ پچھلی امتاں دے کدی حالات پڑھ کے ویکھو کہ پچھلی امتاں نال کی ہوندا اے ایک گناہ دے بدلے چہرے مسخ کر دیتے جاندے ہیں باندر سور رچھ خنزیر بنا کے اٹھائے جاندے ہیں ایک گناہ دے بدلے داؤد علیہ نبی علیہ الصلوۃ والسلام دی جڑی امت آئی او سمندر دے کنارے تے رہندی اے 70,000 انہاں دی تعداد آئی
مچھلی کا شکار کرتے ہیں تو نافرمان بڑے ہو گئے، اللہ دیا حداں توڑنا، نبی دیا حداں توڑنا، جڑا کام نبی ہوڑنا وہ کرنا۔ اج کے معاشرے جوانوں ویکھ لو، جڑا جڑا کام محمد والے محمد قرآن منع کیتا ہے، رب منع کیتا ہے، وہ عام ہو رہے ہیں، بلکہ لوگوں کا پورے کا پورا کاروبار کا نظام ہی جوانوں اسلام کی حداں توڑن تے کھلوتا ہے۔ قرآن اعلان کیتا ہے سود حرام ہے، قرآن اعلان کیتا ہے جڑا اللہ فرمایا بھی جڑا سود نہیں چھڑدا وہ تین سمجھے بھی اس میرے نال بھی جنگ کیتی ہے تے میرے محبوب نال بھی جنگ کیتی ہے۔ اے اللہ اعلان ہے جواب تو آئی پورے دے پورے معاملات دنیا دے پورے دے پورے ملکاں دے سلسلے جواب نو سود تے کھلوتے ہیں، آخر مسلمان آخر مسلمان جوانوں آخر دعوے دار لا الہ الا اللہ دے وہ بھی انج کرتے ہیں، داؤد علیہ السلام تو سلام دی امت برائی کرنی بے حیائی کرنی شراب ناچ گانا سود عام، اللہ کل شان قدیر نے اپنی رحمت دا رخ موڑیا، نبی نے فرمایا اپنی امت نو آگ بھائی مچھلی دا شکار کر دین تے ہفتے والے دن نہ مچھلی نہیں نپنی، اتوار تو لے کے جمعے تک انہاں دے کول ٹائم ہے جتنا مرضی شکار کرن، ہفتے نہیں انہاں دے کوئی بندہ سمندر حال نہ جاوے، اگر کو گیا تو عذاب۔ ہن کی کرن، اللہ دا بھی انتظام ہے، خوشی اسودی جوان نو ہوندا کی آئی بھائی، اتوار تو لے کے جمعے تائیں جتنے جال کنڈیاں لاوین کوئی کوئی مچھلی کسی دے جال اچ کسی دی کنڈی چاوے، تے ہفتے والے دن چ لگتا بھی سمندر دیاں ساریاں مچھلیاں سامنے آ گئی ہیں، ہر قوم وچ ہر طرح دے بندے ہوندے نوں، پھر جدوں بے ایمان ویکھن مچھیاں نوں تے پریشان ہون تے منہ پانی بھی جال لایا تے دسدیاں نہیں ہاتھ نہیں آئیاں سامنے اتنی مچھلیاں آئی ہیں، تو اللہ دے حکم ہے شکار نہیں کرنا، وہ شیطان ابلیس نے نا ڈھونڈ کے اس امت چ ایک بندے نو ڈھونڈ کے وہ سارے علاقے کا ایک کھانے کھاوت ہے بھی جی تھی لالچی جین دن نا ہو گئی پوری ہے سارے نو یاد جے تائیں بڑی مثالاں بھی تو نظر آ جا سک ماحول دے اندر جے تائیں لالچی جیندے ٹھگ بھکھے نہیں مردے نصیحت ہے نصیحت دنیا نصیحت ہے آخرت دی کھیتی ہے اکو پھر ہے مسلمان موڑ نہیں کسے آن دینا اس جہان تے اس سے پھیرے چی ثابت کرنا ہی کہ تیرے پیشوا دا کی نا ہے، آقا علیہ السلام فرمیندے ہیں محبت میری دا دعویٰ کر دے نے، حدیث دی کتاب میری لائبریری چ موجود ہے، پہلے کار چ رہی ہے وہ لائبریری چ موجود ہے جوانا، حضور فرمیندے ہیں محبت میری دا دعویٰ کر دے میرے امتی تے پیروی شیطان دی کر دے، فرمایا محبت جنت نال کر دین تے کم جہنم والے، دس جملے فرمائے نسرین دے نانا فرمائے، فرمائے محبت تباہ ساڈی محبت ساڈی دا دعویٰ تے پیروی شیطان دی کر دین، بغض شیطان نال رکھ دین تے مندے بھی اس سے دین، حضور فرمائے اپنے مردے دفن کر کے بھی نصیحت نہیں لین دے، نال رل جمے اپنے ہتھاں نال دفنا کے کھیڈ مکا کے اتنے ہتھاں نال مٹی پا کے بھی نصیحت نہیں لیں دے، نہ دیا دعا حضور فرمائے کیویں قبول ہو جان، اس کس طرح ایک لالچی نے اس جا کے کیا شیطان کیا بھائی میں تین دسدا مچھلی تیرے جال چ آ جائے گی، اس کے وہ کیویں ہو سکے تو کم کرنا ہے جال لاؤنا ہے تو ہفتے جدو مچھلی آنا ہے تو چھکنا نہیں با اللہ تمہاری زندگی دراز کرے، باہر چھکنا نہیں جال چھکنا اتوار نوں
سود فسان والے نا بندے یہ جی مثال دین دین جڑے بندے سوچ نو سود نو حلال ثابت کرنا چاہتے ہیں جوان نو اپنے کاروبار چمکان واسطے انہیں انج دے فتوے رکھے ہوں دے انہاں کے جال ہفتے لا دیو تے چھکنا اتوار نو اس بندے انج کیتا اس جال لایا مچھیاں پھس گئیاں جاگ دیو تو میں ایک لفظ آکھن لگا پتہ نہیں مچھی پھسی یا اے پھس گئے آئے جس دل تھوڑی جی بھی تھوڑی جی بھی روشنی ہے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات اعلی صفات دی اپنے نبی دی وہ سر اٹھاوے میں گل کرنا چاہنا تیرے نال اور مچھلی کھاوے تے برادری پوچھیا بھائی ساڈے تے جال خالی تے تیرے کول ہو سکے بھائی ہے طریقہ ایک دسیا لگ دے ایو جیاں دی ایو جے لگ دے اندر فرمان ہے نا مولا دا بندے نوں کسے نوں پہچاننا ہوئے تے اوندے دوست ویکھو دوست ویکھو دوستاں تو پہچانیا جائے گا بھائی آپ کیسا ہے ہو سکے کسے لگ دے تے سے بھائی جال لاؤ تے جال چھکنا اتوار نوں ہے وہ دویاں بھی وہ کم کیتا ہفتے جا کے کنڈیاں جا لاون مچھیاں پھس جان اتوار نو کڈن جدوں آبادی وچ اتوار سوموار نو بندے مچھی کھاندے نظر آئے تے صالحین دی جماعت جتھے برے ہوندے نو اوتھے چنگے بھی ہوندے انہاں جا کے پوچھے بھائی تہاڈے کول مچھلی کیویں آئی ہے انہاں کہ بھائی اسی تے کم کردے ہاں تسی بھی کرو انہاں کہ بھائی یہ اللہ دے عذاب نو پکارن والی گل ہے چونکہ جال تسا سٹیا ہے ہفتے نو مچھلی پھسی ہے جال اس ہفتے نو تو اے شکار ہفتے دا شکار ہے اتوار دا شکار نہیں ہے تو اس سے شکار تیرا باقی میں عذاب بھیجسا توبہ تائب ہو جاؤ انہاں الٹے انہاں صالحین نو کو جاکھیا انہاں کیا نویاں نویاں سلاں انسان دین دے ہوئے حق دار آیا سا کہ ہفتے میں دن کھاتی ہے سر اتوار نو چکیا ہے یاد رکھے جوانو اے 12,000 لانتی ایک پاس سے ہو گیا اللہ دی نافرمانی کرنا رہا باقی پوری داؤد علیہ نبی علیہ السلام دی امت وکھری ہو گئی درمیان چ انہیں قد بنا لے اور نہ کہ عذاب آج جاوے یا کل آوے اے نہ اللہ دی حد نو توڑے آئے درمیان دیوار بنا لو ایک پاس سے دیوار بن دی رہی ایک پاس سے استغفار صالحین کرتے رہے دوے پاسوں نا فرما ناچ گانا تے شرابہ چل دیا رہی جدو دن دوسرا چڑھے آنا تو صالحین آدم بھی دیوار دے پرلے پاسوں آواز کوئی نہیں آ رہی صرف باندران دی آواز آ رہی ہے صرف باندران دی آواز آ رہی ہے انہیں دے قد تے چڑھ کے ویکھیا تو 12,000 دے 12,000 اللہ الا کل شاعر قدیر خالق ارض و سما خالق محمد وال محمد شیعہ سنی جوانوں 12,000 دے چہرے مس کر کے دھڑ بندیاں لا منہ باندراں والے جوانوں تے بندیاں کپڑیاں تو پہچانے اپنی اپنی برادری دے بندیاں نو بھیا تو فلاں دا قمیض آ اے فلاں دا رومال آ اے فلاں دا لباس آ اے فلاں اے تے اے فلاں اے صرف اللہ مچھلی منع کیتی آئی تو نہ نپیے اللہ باندر بنا دیتے آج دے مسلمان اللہ شراب منع کیتی ہے سود منع کیتا ہے زنا منع کیتا ہے جھوٹ منع کیتا ہے ماں باپ دی بے حد بھی منع کیتی ہے مسلمان تیرا بھی منہ ویکھن والا ہونا آج درمیان حسن نہ نانا نہ ہو درمیان چامنا دا چن نہ ہو گیا مل کے نارا ہے دری مسلمان دا تو جوانوں بھرے ہوئے ملکاں دے ملک بھرے ہوئے 24 کروڑ تو آبادی ٹپ گئی ہے لیکن جوان وہ مسلمان کہ جس دی آنکھ اپنی ہوئے تے قبضہ مصطفیٰ دا ہوئے ناراض ہو گئے سماعت اپنی ہوئے تے قبضہ مرتضیٰ دا ہوئے
زبان اپنی ہوئے تے قبضہ خدا دا ہوئے. اسلام نو لوڑ ہی ہو جائے جواناں دی, باہر نکلو نا جوان نو کہے کرنی نمائندگی. ہر زبان تے جھوٹ آ گیا, ہر نیت فتور آ گیا, ہر دماغ دھوکہ فراڈ آ گیا, تے اسلام دا علم کہے چونا ہے. اللہ نے تو انتظام کر کے رکھیا جوانوں برے دا, برائی دا, بے حجائی دا, اللہ نے تو انتظام اپنا بقیت اللہ رکھیا ہے, لیکن تیری میری زندگی کیویں گزرے؟ ثابت کر اپنی یہ زندگی وچ کہ تو یکتا پرستے. میں اکثر آدھا رہا گھر دے صرف گواہی دے دیں, سانو نہ منوا, گلی والے نہ منوا بھائی تو مسلمان, گھر دے آکھن بھائی اس دے مرشد دا نام علی ہے. برادری گواہی دے دے وے بھئی یہ زندگی یہ گزار رہے ہیں جی محمد والے محمد چاند ہیں جوانوں, یہ راہ ہے جوانوں, یہ ہدایت ہے. بہت خوب, واہ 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 واہ. گناہ نال گناہ نال زندگی بھر کے بھی مکالا کر کے بھی امتی پہنچ گیا او کریم اتنین, انہاں لکا لینا ہے اپنی چادر ہیٹ گناہگاراں. لیکن جوانوں پھر نماز روزہ حج زکات خم جہاد دی بہن دا حیا, اے پھر سارا کس وجہ تو اے تو جملہ یاد کر لینا جوانوں, جنت جانا مسئلہ نہیں ہے, عزت نال جانا مسئلہ. ایک رب نہیں منا سکیا, ساری زندگی گزار دیتی جوانوں, رب نہیں منا سکیا, رب نہیں منا سکیا. گھوڑا مالک نو منا لیندا ہے چار پانچ سال چھ سال وچ, مجھ منا لیندی ہے, مجھ دعا نکل دی ہے مالک دی اپنے مال نو ویکھیا, گا منا لیا اپنے رب نو, بکریاں منا لیا, ککڑاں. ککڑاں کدی ویکھے نے جوانو کیویں مالک خان نال لائی ودے ہوندے نے تے بندیا تو ایڈا نا فرمان ہو گیا میں تیری نہیں روٹی پوری پئی ہوندی. ہاں نہ لائے ان جوانوں, وہ اس جہان ہی تک کتیاں مالک منائے ہوئے کتیاں نہ کڈھے ہوئے مالکاں دا. لگتا ہے میں لندن وچ پڑھدا پیا. کتیاں نہ کڈھے ہوئے, کھولو یوٹیوب جوانوں, داندا نہ کڈھے ہوئے داند. او مالک ایڈا راضی ہوندا ہے, ایڈا راضی ہوندا ہے, او خوراک پتر نو نہیں دیندا جیڑی او دانت نو دیندا ہے. یاد رکھا ہے جوانو, لگدا ہوندا ہی اوے جیڑا پیڑے چ نہ کڈے. اے تیرا پیڑے مسلماناں دنیا, ایک رب نہیں راضی ہے, تے راضی رحمان. اوئے ہائے ہائے, راضی وی رحیم نو سجدے ہی نہیں آیا زندگی میں, چنگا کی گل کریے مسلمان نال, کی ولایت دی گل کریے تے کی غدیر سناویے تے کی کل سالکم علیہ تے بولیے, رب دی پہچان نہیں ہوئی, رب تے سجدے ہی نہیں زندگی اے چایا, کوئی مسئلہ نہیں ہے, زندگی دی فجر قضا ہو گئی ہے, کوئی مسئلہ نہیں ہے. رب بھی نہیں منا سکیا. یاد رکھا ہے پہلا چھاننا رب دا ہے, لا الہ الا اللہ, پھر محمد الرسول اللہ, شیعہ پھر علی ولی اللہ. اطاعت وچ پہلا نمبر رب دا ہے, اطیع اللہ واطیع الرسول واولی الامر منکم. ولایت وچ پہلا نمبر رب دا ہے, انما ولیکم اللہ. پہلے اللہ دی ولایت ہے, پہلے رب نو. میرا بڑا شوق ہے جوانوں, میں اس دنیا میں جب اس مشق شروع کرو گے تو پھر پتہ لگے گا اس دنیا میں سب تو مشکل کام میں اللہ نو اعتماد وچ لینا. بندے کسی نال کوئی معاملات کرنے ہوں تو بندے پہلے اعتماد وچ لیندے نے اگلے نو, جب پورا اعتماد وچ آ گیا پھر گل کیتی, اعتماد ہوسی تو پھر کا معاملات چل, اعتماد ہی نہیں ہے. اعتماد سب تو مشکل جس ذات نو لیا جاتا ہے نو اللہ ہے. اللہ آخے نا بندہ ٹھیک ہے تے کمال ہے. مثلاً میں تواڈے سامنے پار سائی دیاں گلاں کر کے, شیعہ سنیاں دے سامنے وڈیاں وڈیاں گلاں کر کے میں تواڈے سامنے بڑا پار صاحب بن سکنا, پر تہانوں کی پتا میرا رات دا عمل کی ہے؟ تہانوں کی پتا جوانوں کہ میری تنہائی کتنی پاک ہے؟ ہائے ہائے, رش ساریاں دا ہی پاک ہوندا ہے.
تنہائی کسے کسے دی پاک، رش سارے دا حسین ہوندا ہے، تنہائی کسے کسے دی حسین، رش سارے دا مصطفیٰ ہوندا ہے، تنہائی کسے کسے دی مصطفیٰ، رش سارے دا علی ہوندا ہے، تنہائی کسے کسے دی علی۔ میں تہاڈے سامنے وڈیا گلاں کر کے پر صاحب بن سکنا، مجلس مقامہ دیوار توڑ لے ماں، تن کی پتہ میرا عمل کی ہے، تن کی پتہ میرا اخلاق کیسا ہے، تن کی پتہ کہ میرا غریب غربا نال برتاؤ کیسا ہے، برادری نال نظام کیسا ہے، میں ماں باپ دی میرے نال منزل کی ہے جوانوں، اولاد دی تربیت دا معاملہ کیویں ہے، چار دیواری پردے دا میرا معاملہ کیویں، تن کی پتہ وچ پردہ ہے اول ہے، ایو پوزیشن تہاڈی ہے۔ داد دے کے ماشاءاللہ نعرہ حیدری، نعرہ رسالت، نعرہ تکبیر لوا کے اسی اپنا گھنٹہ دو گزار سکنے ہاں، مگر میں نہیں جاندا کہ تسی رزق کیویں کما رہے ہو تے کتھے لا رہے ہو، اللہ دا کتنا پاس رکھ دیو، حضور دی سنت دا کتنا پاس رکھ دیو تے ولایت ہے، میں نہیں جان، درمیان وچ پردہ ہے، تو لہذا میرا تن دھوکھا دینا آسان ہے، تن کی پتہ میں بار میرا اگو عمل کی ہے، تے اسی طرح تہاڈا من دھوکھا دینا آسان ہے، میں بھی نہیں جاندا کہ تہاڈا عمل کی ہے، جملہ ضائع نہ ہوئے اس علاقے والے ہو۔ سب تو مشکل ہے اللہ نو اعتماد تے لینا، جیڑا ہر جا تے حاضر بھی ہے، ہائے ہائے ہائے، جیڑا ہر جا تے حاضر بھی ہے، شیا سنی جوانو ہائے دڑی، جیڑا ہر جا تے حاضر بھی ہے تے ہر جا تے ناظر بھی ہے جوانوں، جڑا دلاں دے بھید جاندا ہے جوانوں، دلاں دے اندر تیری اجے تیری سوچ نہیں ہوندی، گل علی دی کراں تے گل تا مکدی ہے، علی فرماندے نے کیا کہنے اس کے علم کے کہ وہ انسان کو خلق کرنے سے پہلے ہی جانتا تھا کہ یہ آنکھوں سے کتنی بار حرکت کرے گا۔ ان دھوکہ دے مل کے نعرہ حیدری علی کچہری نہیں سر منزل مشکل ہے، اپنی کمائی ہوئی بھی رج کے نہیں کھان دیں، اللہ کل شاہن قدیر جوان، اس مہربان، اس اللہ کل شاہن۔ چوتھے سید ساجدین علیہ السلام دے سامنے بندہ آیا، اس کہ جی گناہ تو جان نہیں پچھڑ دی، امام علیہ السلام فرمایا گناہ کیتا اتھے کر جتھے او ویکھ نہ رہیا، گناہ اتھے کر جتھے او موجود نہ ہوئے، پریشان مولا فرمایا چھے پریشان نہ ہو، گناہ کرنا ہوئی نہ تو اسی زمین تو باہر نکل گیا کر، اور پریشان ہوئے مولا فرمایا چھے گناہ کرنے تو اسی رزق روٹی پانی یہ چھڑ دے، اس آخیا مولا ایسی تجا کوئی نہیں جتھے ہوئے نہیں جتھے اس دا وجود نہ ہوئے، فرمایا مر تو ہی حیا کر اس دا، تو اس کلمے نال پرواز کر، ازماؤ اپنے دین نو، ازماؤ مسلمان نو، ازماؤ، ختم ہو گیا معجزہ دا دور جوانوں، ازماؤ اس دین نو کہ کتنا سچا ہے، پکارو حضور نو، صد مارو، مشکلاں ذمہ کرو اس گھر دے، مصیبتاں سختیاں ذمہ کرو اس گھر دے جوانو، آقا علیہ السلام پکارو اس دین نو، ازماؤ قرآن نو، ازماؤ سچا ہوئے تے مڑ سیر وار دیو، اور یہی سچا دین ہے جوانو، اس دین اتے سر لگے ہوئے، اس دین اتے خون ہے جوانو، سر عام اللہ نہیں لے، سر اللہ وہ لے دینا سر چو دیں چڑھتا، میں ایک سر دا نام چون لگا سارے ہیں جاسی ہو کیڑا مانگا سیر ہے جس سیر تے زہرا کنگی ہوں دیتی ہوں جس سیر تے جا جناب زہرا کنگی ہوں دیتی ہوں انہوں سیر نال کی کیتا لوگا آئے کر کے رونا لیا دو مہینے تو اندفنی نصیب نہیں ہوگا ماں حسین دی تیری ہے قبول فرما لے
اسلام نال کھلو جاؤ جاؤ کم از کم واجبات جڑے جڑا تسی منے جو تسی جاندے ہو مسلمان جڑا تو 700 اج میں پڑھیا کتاب 700 دفعہ اللہ قرآن سجدے دا حکم دیتا ہے 700 مرتبہ اللہ کے سجدہ کر نماز پڑھ 700 مرتبہ خاک برابر نہیں زندگی اگر اللہ اے نہیں ہے بھی فجر پڑھ لئی تے زور پڑھ لئی تے کدی اے نہیں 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 اطاعت دا بازار ہے ساڈیاں میری مجلساں دا رخ اس پاسے نہیں ہے کہ بھئی تسی اچھا بھی کر لو تے نال برا میری پورا دا پورا دھیان میرا اس نظریے تے کہ آقا نے صلوات و سلام دی امتی اور بالخصوص جواناں دساں کہ زندگی وچ گناہ دی کوئی گنجائش نہیں اس زندگی دے اندر گناہ دی کوئی گنجائش نہیں غلطی دی کوئی گنجائش نہیں حضور تو دور نہیں جانا سنگت کا گھاٹا چل لو گاہک ناراض ہوندا ہے ہن دیو گاہک جاندا ہے اگر جھوٹ بولیاں سودا وکدا ہے تے ذرا سما یقین کوئی نہیں بھائی یقین کوئی نہیں اے یقین ہوئے تے منزل ملدی ہے تھوڑا یقین کر کے ویکھ تے صحیح تھوڑا انتظار کر تے صحیح جنا سر دیتے نہ جوانو آج وہ گھر کوئی نہیں جتے حسین کا ذکر نہیں ہوگا تو فکر نہیں جس حسین نے سوچیا نہیں وہ قلم نہیں جس حسین لکھیا نہیں راہ اوکھا جوان ترن والے کن کوئی راہ اوکھا نہیں ترن والے کن کوئی نہیں اونج بڑا اوکھا ہے راہ آ میں تن دسا دین کتنا پا کے جوانا ایو لوگ ہیں جوانو دنیا مردار دے طلبدار دے نہ دنیا دے لالچ وچ مارے آلے رسول نو عمر ابن سعد اسلامتی نے رہ دی جاگیر دے بدلے مار دیتا تو حسین نو محرم نے بلا کے آکھیا بھی جس زمین دے ٹکڑے پیچھے تو حسین دا گھر اجاڑوں ہیں وہ تن لبنا کوئی نہیں اور فرمایا لبنا تو دور دے گلے تن ویکھنا بھی نصیب نہیں ہونا پردیس اچ میری بہنوں دے وال نہ کھلا کسے نہ مننی کسے نہ سنی اور جوانو ایتھو آ کے ساڈی طاقت ترٹ جاندی اینا ظلم صرف آلے رسول نال نہیں کیتا جڑے کربلا چ لڑے اینا تیری تے میری بھی طاقت ترٹ دیتی اسی مسلمان ایک پلیٹ فارم تے ہو گیا ایک فوج چو گیا ایک دستے چو گیا ایک علم ہو گیا ایک کعبے دے سامنے کھلے ہو گیا نبی دی حرمت جان واری کھلوتے ہو گیا جوانو تے اسلام دی تصویر ہور ہو گیا آج ساڈا دنیا دے آ جاؤ بھنا بھرا مار گئے ساڈے لکھ تے زخمی بندہ ساڈا غزہ دے اندر چھڑا نہ ہو سکدے تسی پوچھ نہیں سکدے تسی مسلمان تسی پوچھ نہیں سکدے جوانو 4 ارب 5 ارب مسلمان پوچھ نہیں سکدا بھی کیوں ماریا نے بے جرم نو منہ تے رت لگی ہوئی ہے دھیاں دے نکیاں نکیاں دھیاں اے ملت دی ہائے جڑی ہو نکلی ہے نا اے غیرت تے غیور دی ہائے جوان منہ تے رت لگی ہوئی ہے تے خون دھون جوگا بھی پانی کوئی نہیں قبرہ نکلی ہے نیک کے قبر چوں 100 100 بندہ کڈے نے اجتماعی قبرہ 400 400 بندہ پورا ماہ رمضان لا دیتے سبیلاں لا دیتیاں تے لا دیتے دسترخوان دے شہری تے افطاری دے انہاں پانی دی بوتل نہیں کسے دیتی آئے کر کے رونا لیا تے اج نہ ہوئے ہون لگا انہاں ساڈی طاقت توڑ دیتی ہے انہاں سن کٹھیا نہیں ہو جے تو بچہ آ کے مہینے سے بند ہے او بندے اور دے نو شیاں دی مجلس سے نہ جاوے بھئی کیوں نہ جاویں کیونکہ ان پتہ ہے جو مجلس سے جانا ہے تے ذاکر رکھنا ہے پہلا تیر حسین عمر ابن سعد کلمہ پڑھ کے مارے ہیں بال مجرے سے جھٹتا ہے گھر جا کے پیو تے پہلا سوال کرتا ہے بابا کلمہ پڑھ کے حسین مارے آنا بادشاہ لکھ دے نجب تماشا ہوا اسلام کی تقدیر کے ساتھ قتل شبیر ہوئے نعرہ تکبیر کے ساتھ اسلام تا جوانو دکانہ چمکان کان بندے اپنا آیا ہے اپنے اپنے ڈھڑ بھرن کان اپنی اپنی اولاداں بات کرن کان دین قرآن دی حرمت کان تا کوئی حضور دی حرمت کان تک کوئی میدان نے چایا اور وہ جڑے آئے جوان وہ نیزیاں تے چڑھا دیتے گئے تو چڑھ گئے پیچھوں بھی نہیں ہٹے اور ناس کندی بھی کیا بات ہے کیا بات ہے حسین ابن علی میرا مولا کیا بات ہے تیری عزت لکھ لکھ سلام زہرا دلا لکھ لکھ سلام اوکھی بنے دھیاں نال ہون تے بندے پیر پیچھے ہٹا لیندے بندے آدھے یار میری تے خیر ہے پر میری بہناں نال کچھ بن گئی میری بڑی ماں نال تو واہ حسین تیرا کیا کہنا 70 قدم تے زینب دی بہن وی دھی رہی ہے
آج تیرے بس وچ سات قدماں تے چار سالاں دی دھی ویکھی رہی ہے ہائے کر کے رون والے تے قاتل نو آدھی رہی ہے مار سہی پر پانی پیوا تے مار حسین رب دا ذکر کیتا ہے ہن قیامت تک رب کرانا ہی حسین دا ذکر آئے کر کے رونا لیا بندے پچھڑ جاندے ہیں گل پردے تے آوے حسین اپنے پورے پور سمیت آیا کربلا جتھے پتر مگ گئے اتو حسین دیا دیاں جتھے بھرا سمبن اتھے بھینا آئے کر کرونا لیا گلی او کھا گئی سارے سید مری جاندے ایک زینب بی بی بازا کوئی جھولی خالی نہیں جائے گی میں بہن کر لگا ایک بی بی اس بی بی دی اتنی عزت آئی جوانا اتنی عزت آئی کہ نانے دے روزے تے بھی جانا تے دائیاں دا سہارا تے پورے راہ اور جد روزے تے پہنچنا تو ویر چراغ بجا دیں ایک روایت اج مولا علی چراغ بجا فرمائے فرشتے اندر حضور دی زواری واسطے میں نہیں چاہنا کسی فرشتے دی بھی نگاہ ہے آئے کر کے جیڑی ایڈی پاک ہستی ہے جوانو رب جانے وہ ویر دے قاتل تو چادر کیویں منگدی ہے اس دنیا تے نہ اعتبار کری ہاتھ بھی کونوں ہونی جتنی مرضی بھج لے جتنا مرضی ہاتھ پیر مار میرے ویرا ہے کونوں ہاتھ ہونی اگلے دن نہیں آئی تیرے میرے کدے ہونی وقت گزار اس دنیا وچ عزت نال اطاعت خدا چ اطاعت حضور چ اطاعت محمد والے محمد چ وقت گزارو اطاعت قرآن چ وقت گزارو شرافت نال جویں 5-12-14 مجھ گزارو اس دنیا تے مان نہ کریں اے او دنیا ہی جس حسین نو کفن نہیں دیتا جنہاں دی ہائے نکلی اگلا جملہ انہاں کہانی آکھنا چاہنا اس دنیا تے مان نہ کریں اے او دنیا ہی جس علی دی دھیاں نو چادر نہیں دیتا تے مسلماناں دے شہر دے وار نو قدم تے لکھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ اس بازار جد ولی دی دھی دا قدم آیا نا بھر جائیا نال اس بازار چلان ہویا بدلے لیلا او باقی دی بہنا آ گئی میرے ویراں جب اعلان ہویا ماتم پڑھیے بہن پڑھیے پیغام میں اپنا پہنچا لیا جدا اعلان ہویا نا باقی دی بہنا آ گئی ہے بہن بند ہی نہیں مستور نو رب جی طاقت انج دتی ہوئی ہے خدا بندے متعال عورت نو رب صبر اتنا دیتا ہے کلم میں پردہ بھی اس نو دیتا حیا بھی شرم بھی نسل دی محافظت بھی یہ بڑا کرم ہے عورت اتے رب دا صدقے جاواں عورت نو اس مستور کیتا یا آپ مستور ہے چھپا ہوا پردہ یا عورت نو اس دیتا ہے کج کے رکھے صرف ایک بندہ اس دا مرد شوہر محرم اس نو آکھے تیرے علاوہ کسی دی پہچان نہ کر دی ہوگی پت نسل چ مجاہد نہ نکلن تو خدا کی ہائے کر کے رومانا لیا عورت بند ہی نہیں ہے بڑے بڑے دکھ ٹلہ زینبیہ ویک لو کربلا نو بھرا لتھے تے بہن ٹبے تو کھلو کے ویکھے تو تا سمجھنا پرانے عزادار بیٹھو اتنا تو مڑی شام اچ ماریا نے نا جس بہن نو بھرا کھلو کے مریندے ویکھے اتنا تو ماریا نے جو شام دے بازار اچ بہ گئے ماں دپانا تو سجاد دا پانی مک گیا خون روندا ویکھیو نے کسے نے سجاد روئے پہلا خون دا قطرہ رخسار تے آیا سینٹ فیزا صد مار کے کہا لیا قدم نہ چلے آئے جن نو لفظ تو کھو کے لے آئی نا او شام آ کے مرن والے شیا سنیا او طاقت ولایت نا راہ بنا کے اوتے علی حسین آ جھڑی ہے سجاد تے رو کے پیا دی اپ ذرا مال ویکھنا جدا ویکھیا تے رو رو کے پیا دی کوئی نبی اج رونا ہے جے جبلا بڑے بڑے مسائے بدائے ہولے ہولے رات رو کیا دے اما تے کسے نبی دی تھی بازار چنکو دی مرحبا اما جے کوئی رویا نہیں تو کسے دی تھی مرحبا ایک منزل بلند کرو جواب نو جی میں مسائب ہوں دے ایک وین ہو جاوے آئے کل کر رونا لے آج ماں پتر گل پہ کر دے آج مسلمانہ دے شہر چلانو بدلے لے لو اے یوٹیوب تے مجلس تو بعد بچیاں نو آکھنا تو اندر بارے یزید چو جا کر دے سر جواب نو جس جا تے خطبہ پڑے علی دی ہن دور ختم ہو گیا ہن جڑا گیا کھبل نہیں دے نا ایک دوسرے جھوٹ مار کے ہن دور ختم ہو گیا ہن حقائق کھل گئے جواب ہن دنیا نوں پتہ لگ گیا بھائی ہر شیعہ دا نہیں اجڑیا
گھر نبی دا اجڑیا، لوٹی کسے ذاکر مولوی دے گھر نو نہیں پئی، لوٹی علی دے گھر نو پئی گئی۔ آئے کر کے رونا لے تے جرم صرف ہی نہ دے، یا بے ماد نا زہرا بازار اچ میری سائن دا بان آئی ہے، کسے بدماش اعلان کر کے آکھیا بدلے لے لاؤ، علی دی ادھی آ گئی آ، مکانہ دیا چھتاں تے پتھر لے کے چڑھاؤ، پتھراں دیا جھولیاں اور تا مکانہ دیا چھتاں تے مارو مارو دیا آوازا، کوئی بی بی سجے تے کوئی کھبے، کوئی بالا نو چھانٹ کر لیا، کسے بالا نو اپنے بالا ہیٹھ لکا لیا، ہائے کر کے رونا لے، ہر کے آکھیا مارو، ہر کے سنیا حسین اکبر قاسم قوم محمد حبیب بریر سعید علی دے آٹھ پترا، ہر کے سنیا پر جیویں گھوڑے دی گردن دے ہیٹھ۔ شیعہ جوان من جواب دیوے کس کا سارے گھوڑے دی گردن ہیٹھ، ایک دیو تا نہیں جڑا بھینا دا مانا، سیداد اکبر شام کھا گئی ہے، آباد رہو آباد رہو، حضور روئے نال دے غم وچ، حضور روئے حسین دے مصائب وچ، سیداد اکبر چھتاں تے عورتاں کوئی آ دیا ہے، میں ان مارنا ہے جن گل نال ہاتھ بدھے ہوئے، کوئی عورت آ دیے میں ان مارنا ہے جن والاں چ رات کوئی وہندی ہے، تیویں پڑا جوانو ایک عورت ہے جس لدنی پتھر چایا ہے مگر مار دی نہیں، نال علی عورت آ دیے مار کہہ دے بازار کے آتی ہے، میں ساریاں نو نہیں مارنا میں ان مارنا ہے جیندا نام زینب ہے، اللہ دار زینب دا نام، جی بابا ہر گئے سنیا جیویں تیرے مرشد با سنیا، آئے کرنا لیا ایڈا تڑپیا جسے زالیاں رسیاں کھل گئیاں، ماتمی نال گل اٹھے آیا سر تو پیو دا سایا کھولیا اونا دھیاں دے نا، اے گھور عورت ہے جڑی پتھر چائی ودی ہے چھتا تے بھجدی ہے، عورت آدھی مار تو نہیں مارنا آدھی ہے جن میں مار رہے، اور کدی پھرا لکا لے اور کدی مار لکا لے دی ہے جن میں مار رہے، اوڑی عمر چار سال بی بی تڑپ کے آدھی ہے سجینا بچا
حاجات نو پورا فرما والی آل مرشد رزق عطا فرما اینا رونا لیانو بازار وکھا جتھے رہ کے دنیا ہائے چڑھ کے رونا لیا رو رو کے گالیا دے جویں شام دے وچ سیاں بوا سیادہ دھنا ماں